السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج ایہو جہی سٹوری لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو گیا ہاں، جنوں سن کے میرے تے رونگٹے کھڑے ہو گئے سن، اور یقیناً تہاڈے وی رونگٹے کھڑے ہو جان گے جدوں تہانوں ایہہ پتہ چلے گا کہ فلم دے سیٹ اتے جدوں فلم دی ریکارڈنگ ہو رہی سی، لینی دے ہتھ وچ چھرا سی تے بابرا شریف دے ہتھ وچ خنجر سی۔ اور بابرا شریف دنیا جہان دیاں جنیاں گالاں آندیاں سن نیں، اوہ گالاں کڈھ رہی سن اور کہہ رہے سن، میں فلم تے لعنت بھیجنی ہاں، میں اس فلم تے تھکدی وی نہیں ہاں، میں اس فلم وچ کم نہیں کراں گی، میں چھوڑ کے جا رہی ہاں۔ اور نیلی دے الفاظ وی کجھ اس قسم دے سن کہ بابرا شریف اگر وڈی ایکٹر ہے تے میں وی وڈی ایکٹر ہاں۔ بڑے غصے سی نیلی۔ اور اک ایسے ڈائریکٹر دا وی تہانوں قصہ تہاڈے نال بیان کراں گے، جنوں جدوں بوٹیاں گھٹ ملیاں تے اوہ باقاعدہ رو رہیا سی۔ اوہ ڈائریکٹر کون سی، ایہدے بارے چ تہانوں مکمل تفصیل دساں گے۔ جس فلم دا میں تہاڈے نال ذکر کر رہیا ہاں، اس فلم دا نام ہے انٹرنیشنل گوریلے۔ 27 اپریل 1990 دے دور دی گل ہے کہ اس فلم the recording Manila دے شہر وچ اس فلم the recording ہو رہی سی اور پورا یونٹ اتھے گیا ہویا سی۔ اس فلم دے ہدایتکار جان محمد سن اور ایہدے جیہڑے فلم ساز ہن سجاد گل صاحب سن اور منیلا دے اندر اس فلم دی شوٹنگ ہو رہی سی۔ اور جدوں اوہ ریکارڈنگ توں، شوٹنگ توں واپس اپنے ہوٹل وچ آئے تے اک کمرے چوں انہاں نوں رون دی آواز آئی۔ اس پروڈکشن دے جیہڑے انچارج سن، اوہ محمود بٹ سن۔ محمود بٹ مشہور ڈائریکٹر مسعود بٹ they بھرا سن اور اوہ اس دی دیکھ بھال کر رہے سن۔ تے جدوں کمرے چ باقاعدہ رون دی آواز آئی، ہچکیاں لین دی آواز آئی، تے محمود بٹ صاحب کہندے نیں کہ میں جا کے ویکھیا کہ کون رو رہیا ہے۔ میں جا کے ویکھیا کہ اس فلم دے ہدایتکار جان صاحب زارو قطار رو رہے سن اور میں انہاں کولوں پچھیا کہ جان صاحب، کی گل ہوئی ہے، تسی کیوں رو رہے ہو؟ اور اس واقعے نوں بیان کرن دا مقصد ہے کہ میں کوئی جان صاحب دی کوئی برائی نہیں کر رہیا، اللہ انہوں غریق رحمت کرے، اللہ انہاں نوں جنت وچ جگہ دیوے۔ صرف تہانوں دسنا چاہ رہیا کہ اس وقت دے جیہڑے کم کرن والے ڈائریکٹر سن یا ایکٹر سن، انہاں دی سوچ کسے دی بہت اچھی سی اور کسے دی بہت سمجھ لو کہ لو سی۔ اور جدوں جان صاحب باقاعدہ ہچکیاں لے کے رو رہے سن تے محمود بٹ صاحب نے انہاں کول پچھیا کہ جان صاحب، کی وجہ ہے، تسی کیوں رو رہے ہو؟ تو انہاں نے کہیا، دیکھو یار، کہ کنا بڑا ظلم ہے کہ میری پلیٹ دے اندر جو میرا تسی آہ سالن رکھیا، اوہدے اندر بوٹیاں گھٹ۔ سارے یونٹ والیاں نوں حیرت ہوئی کہ یار، جان صاحب کی گل کر رہے نیں۔ ناصر ادیب صاحب نے جیہڑے محمود بٹ سن، انہاں نوں کہیا، جی محمود بٹ صاحب، تسی ایہہ کی ظلم کیتا ہے؟ تے محمود بٹ نے کہیا، جی سر، باقی ساریاں نوں میں دو دو بوٹیاں دتیاں تے انہاں نوں میں تن بوٹیاں دتیاں اور اس دے باوجود ایہہ رو رہے نیں۔ تے تہانوں ایہہ واقعہ دسن دا مقصد ایہہ وے کہ اس وقت جیہڑے لوگ سن، انہاں دی کی سوچ سی۔ اصل واقعہ دی طرف آندے ہاں کہ جدوں نیلی نے چھرا کیوں پھڑیا ہویا سی اور بابرا شریف نے خنجر کیوں کڈھیا ہویا سی۔ انٹرنیشنل گوریلے the recording ہو رہی سی منیلا دے اندر، اور اس دے اندر بابرا شریف سی اور نیلی وی سی، اور دوناں دا مختلف کریکٹر سی۔ بابرا شریف، تہانوں پتہ، اس دور دی سپر ہٹ ایکٹر سی، اور اس طرح نیلی وی کسینہ 420 دی کامیابی توں بعد اوہ وی اپنے آپ نوں سپر سٹار سمجھدے سن۔ خیر، یونٹ جدوں منیلا دے اندر چلا گیا تے اک دن کمرے چوں شور دی آواز آئی تے یونٹ والے کہندے نیں، اسی جا کے ویکھیا کہ کی گل سی۔ اس فلم دے جیہڑے ہدایتکار سن جان صاحب، انہاں نے ناصر ادیب صاحب نوں کہیا کہ تسی جا کے ویکھو کہ بابرا شریف جیہڑی ہے، بابرا شریف نے اپنا سامان بنھ لتا ہے اور اوہ واپسی دی تیاریاں کر رہی ہے۔ تسی جا کے پتہ کرو، اس نوں سمجھاؤ۔ اس توں بعد نیلی وی جیہڑا نا، اوہ تپی ہوئی ہے، غصے چ بہت، اور تسی جا کے انہاں نوں معلومات حاصل کرو اور بابرا شریف نوں روکو کہ ایہہ فلم اوہ چھڈ کے نہ جائے۔ ناصر ادیب صاحب نے کہیا کہ میں تے اوہنوں سمجھاواں گا، یعنی کہ میں بابرا شریف نوں سمجھاواں گا۔ اگر اس دے باوجود ہی بابرا شریف فلم چھڈ کے جاندی ہے تے تسی کی کرو گے؟ تے سجاد گل صاحب نے کہیا کہ یار، جیہڑا نیلی the character ہے، اوہ نیلی نوں ملے گا، اوہ جیہڑا بابرہ شریف the character اے، اوہ بابرہ شریف کرے گی۔ اور اگر بابرہ شریف جانا چاہندی اے تے اوہنوں جان دینا، اوہنوں روکنے دی کوشش نہ کرنا۔ تے ناصر ادیب صاحب نے اوہناں نوں کہیا کہ ایہہ جیہڑا رول اے، ایہہ صرف بابرہ شریف کر سکدی اے اور بابرہ شریف دے علاوہ ایہہ کریکٹر کوئی ہور کر ای نہیں سکدا۔ خیر، ناصر ادیب صاحب نے کہیا کہ میں بابرہ شریف دے کمرے گیا تے بابرہ شریف سخت غصے سی اور جنیاں گالیاں اوہنوں یاد سی، اوہ گالاں کڈھ رہی سی۔ تے میں بابرہ شریف نوں کہیا کہ بابرہ شریف، تسی کیوں واپس جیہڑا نا جا رہے او؟ تے بابرہ نے کہیا کہ ناصر ادیب صاحب، تسی ویکھو کہ میں سپر سٹار ہاں، ایہہ جیہڑا میرے واسطے رول لکھیا گیا، اوہ میرے شایان شان نہیں، اوہ میں نہیں کر سکدی ہاں۔ خیر، ناصر ادیب صاحب نے سمجھان دی کوشش کیتی، لیکن بابرہ شریف نہیں منی۔ اس بعد اوہ نیلی دے کول گئے اور نیلی نوں سمجھان دی کوشش کیتی۔ نیلی وی غصے سی اور ہتھ اوہدے چھرا سی، اوہ کہہ رہی سی، میں اوہدا یہ کر دیاں گی، وہ کر دیاں گی۔ تے نیلی نوں ناصر ادیب صاحب نے وی سمجھایا کہ نیلی دیکھو، تسی اگر کمپرومائز کر لو گے تے فائدہ اے۔ تے نیلی نے کسے وی گل نوں سنن توں انکار کیتا۔ اس نے کہیا کہ جس کریکٹر دے واسطے مینوں بک کیتا گیا، میں اوہی کریکٹر کراں گی، اس توں علاوہ میں کوئی کریکٹر نہیں کراں گی۔ ناصر ادیب صاحب مایوس سی، سجاد گل صاحب کول آئے۔ سجاد گل صاحب نے اوہناں نوں فیر دوبارہ ریکویسٹ کیتی کہ جا کے تسی بابرہ نوں سمجھاؤ۔ خیر، کہتے دوبارہ میں بابرہ دے کول گیا تے بابرہ اوسے غصے چ سی۔ تے میں بابرہ شریف نوں کہیا کہ بابرہ شریف، تسی میرے کہنے تے اگر تسی کہو تے میں سکرپٹ جیہڑا اوہدے وچ تبدیلی، اوہدے وچ چینجنگ کر دینا اور تہاڈا کریکٹر جیہڑا نا بہتر کر دینا۔ بابرہ شریف جیہڑا میری ایہہ گل کجھ من گئی۔ اس نے کہیا، دیکھو ناصر صاحب، ایسا کریکٹر کرنا کہ میں جیہڑی کہ سپر سٹار ہاں، میں اس کریکٹر نوں کر کے فخر محسوس کر سکاں۔ خیر، ناصر ادیب صاحب کہندے کہ میں پوری رات میں کوشش کیتی اور اللہ نے کجھ عطا کیتی تے میں اوہ سکرپٹ کمپلیٹ کیتا اور بابرہ شریف نوں میں جدوں سین دکھایا اور راضی ہو گئی۔ بابرہ شریف نے ناصر ادیب صاحب نوں کہیا، ناصر ادیب صاحب، اگر میرے نال زیادتی ہوئی تے اس توں بعد نہ میں تہاڈی شکل دیکھاں گی، نہ میں تہاڈے نال ملاقات کراں گی اور نہ ہی میں تہاڈے نال کوئی گل کراں گی۔ خیر، ریکارڈنگ ہوئی، فلم شوٹ ہوئی، شوٹ ہو کے فلم چلی اور اوہ فلم سپر ڈپر ہٹ ہو گئی۔ پر اس توں بعد ناصر ادیب صاحب کہندے نیں کہ بابرہ شریف میرے نال ایہو جہی ناراض ہوئی کہ نہ اس نے میرا فون چکیا اے، نہ اس نے میرے نال کوئی ملاقات کیتی۔ میں کافی دفعہ اوہناں نوں ریکویسٹ کیتا اے کہ بابرہ، تسی اگر کہندے او تے میں تہاڈے کول آ جانا یا تسی میرے کول آ جاؤ، جیہڑی تہاڈی غلط فہمی اے میں دور کرنا۔ پر بابرہ شریف نے اس توں بعد نہ ناصر ادیب صاحب the phone چکیا اے، نہ ناصر ادیب صاحب دے نال گل کیتی اور نہ ہی ناصر ادیب صاحب دے نال ملاقات کیتی۔ شاید اوہناں دے ذہن وچ ایہہ سی کہ اوہناں دے نال زیادتی ہو گئی اے۔ بہرحال، ناصر ادیب صاحب کہندے کہ میں کوشش کیتی اور اللہ نے مینوں اس کوشش وچ کامیابی دتی۔ واقعہ بیان کرنے دا ایہہ مقصد سی کہ تہانوں پتہ چلے کہ فلم جیہڑی اے اوہ آسانی دے نال نہیں بندی۔ بعض دفعہ بہت سارے پاپڑ بیلنے پیندے نیں، جس توں بعد فلم کمپلیٹ ہوندی اے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں کرو لائک، سبسکرائب کرو تے پیارا جیہا کمنٹس کرو۔ تے اگلی ویڈیو واسطے رب راکھا۔